جنہاں نوں ایمان دی دولت مل ونجے تے جے انہاں دے کولوں کوئی چھوٹیاں موٹیاں غلطیاں ہو ونجن تاں ول بندہ ہون دے ناتے دی وجہ کولوں جویں اللہ نے انہاں نوں آکھیا توبو الی اللہ توبۃ نصوحا عسى ربكم أن يكفر عنكم سيئاتكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار. توجہ ہی وے ایمان دی برکت ویکھو ایمان دی دولت ویکھو کی ہو جائیں. اللہ فرماندے ہیں مومن بندہ ہے ایمان والا بندہ ہے جے کوئی عملی کوتاہیاں تے غلطیاں ہو ونجن او دے اوتے مصر ہو کے ڈٹ نہیں ویندا بلکہ توبو الی اللہ توبۃ نصوحا سچے دل نال توبہ چا کردا ہے اللہ کولوں معافیاں چا منگدا ہے. جڑے ویلے معافیاں منگ گھندا ہے اللہ پاک او دے بدلے دے اندر اعلان فرماندے ہیں کہ جنت بھی دے ساں تیرے گناہ بھی سارے مٹا تے ختم کر دے ساں کوئی گناہ تیرا باقی کائی نہ رون دے ساں میں تیرے پلے تے کو جنت بھی دے ساں. تے نمبر دو جا مرحلہ ہی ہو جی ہیں جدا اللہ نے اس مومن بندے واسطے اعلان کیتا ہے وہ کیڑا ہے اللہ فرماندے یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معه نورهم یسعى بین ایدیہم وبأیمانہم یقولون ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر. کچھ زور دا آکھو مزید چوکھا آکھو سبحان اللہ. اللہ فرماندے ایک وہ دہاڑا بھی آونا ہے جدہ قیامت قائم ہو جاونی ہے تے او دن ایو جیاں یوم لا یخزی اللہ النبی جڑے دہاڑے دے اندر اللہ پاک نے اپنے نبی اپنے پیغمبر محمد الرسول اللہ کسے قسم دی مایوسی اللہ نے اتھے نہیں ہون دیونی. یوم لا یخزی اللہ النبی میں دا محتاط ہو کے معنی لفظی نہیں کر رہا بلکہ مفہوم دا بیان کر رہا. یوم لا یخزی اللہ النبی لیکن اگلے جملے دے اندر اے دا مطلب مزید واضح ہو وجنا ہے. اللہ پاک فرماندے او بندہ جے تائیں ایمان دا دعویٰ کر کے ایمان دا کلمہ پڑھ کے جے صحیح او دی پاسداری کیتی ہے اس اپنے ایمان دی عزت قدر چا کیتا ہی تو بندہ اس ایمان والے پودے نو جداں لائی وت ایو جی دی حفاظت چا کیتی ہے کائنات دے اندر کہ کوئی گھن نہیں لگن دیتا کوئی اس نو ایو جی بیماری نہیں لگن دیتی جے دی وجہ کولو تیرا ایمان ضائع ہو ونجے ہا کدوں کوئی حملہ ہو ونجے ہا تیرے اس ایمان نو ڈز لگ ونجے ہا. جے انج دی تے پابندی کیتی ہے انج دا مفعول کر کے جے ایمان نو رکھی ہے جداں قیامت دا دن قائم ہونا ہے جڑے دہاڑے اللہ نے اپنے پیغمبر محمد الرسول اللہ نو بالکل کسے قسم دی جی مایوسی نہیں ہون دیونی اس دہاڑے اللہ فرماندے اس ایمان والے دا کیا حال ہونا ہے. والذین آمنوا معه اللہ نے انہاں مومناں نو ایمان بچاون والیاں نو قیامت والے دہاڑے رسوا ہون دیونا نہیں. کوشا پلے پئی کہ نہیں. اے وے ایمان دی دولت اے وے ایمان بچاون دا ثمرہ تے نتیجہ. اللہ پاک فرماندے میں قیامت والے دہاڑے انہاں نو مایوس نہ ہون دے ساں. قیامت والے دہاڑے میں اللہ پاک انہاں نو بالکل کوئی رسوا تے ذلیل نہ ہون دے ساں. والذین آمنوا معه تے اگلی حالت ویکھو. اچھا اللہ میدان معاشر دے اندر تک گئے کھلوتے ہیں اتھے کیویں انہاں نو محفوظ رکھ سیں کیویں انہاں نو ذلت تو بچے سیں کیویں انہاں نو رسوائی تو بچے سیں کیویں انہاں نو شرمندگی تو بچے سیں کیڑی حالت نال انہاں نو محفوظ رکھ سیں. اللہ پاک فرماندے ہیں نورہم یسعى
بین ایدیہم وبایمانہم یقولون ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر۔ جدہ میدان محشر جاسن اللہ فرماتے نورہم یسعا، روشنیاں تے نور کھلا چمکدا ہو سی میدان محشر جے کو نور مل ونجے، ہاں انہوں اور کیا چاہیے ہے؟ توجہ کرائے نورہم یسعا، اللہ فرماتے ہیں انہاں دا نور جیڑا ہے وہ دوڑدا کھلوتا ہو سی، ایمان والیاں دا نور تے روشنیاں جڑیاں وہ بھی ہو جی دوڑ مریں دی کھلوتیاں اس تے روشنیاں نورہم یسعا بین ایدیہم، انہاں دے اگے نور تے روشنیاں ہی روشنیاں ہونیاں، نورہم یسعا بین ایدیہم وبایمانہم، انہاں دے سجے بھی نور تے روشنیاں ہی روشنیاں ہونیاں، یہ ساری ہر طرف کو انہاں دے نور تے روشنیاں دے چمک ہونی ہے پئی، لہذا اتھے جنوں نور تے روشنی تے چمک مل ونجے وہ کامیاب ہو سی کہ کوئی نہ ہو سی نا۔ ہن اصل گل سمجھائے نورہم، اے نور انہاں دا کیا ہے؟ اے اتھے دی گل ہے جداں تلو جہنم ہے، اتو پل سرات ہے جیڑی ایڈی بریک پل ہے، ایڈی پتلی دھار کہ جدا اندازہ بھی کوئی نہیں، بالکل وال دی طرح پتلی، تلوار دی دھار تو ہی زیادہ تیز ہے، اس دے اتو بندے نے گزر کے پار وجنا ہے تے ود جنت پجنا ہے۔ ہون اپنے ایمان تے عمل دے نال ذرا موازنہ کرائے، جدے بارے اللہ دے رسول پاک نے فرمایا ہاں کہ اتھے پل سرات دے اتے جداں گزرنا ہے، اللہ دے پیغمبر نے اپنی گل کی تھی کہ ایک مرحلہ ہو جیاں آونا ہے کہ جتھے میں بھی آکھنا ہے اللہ سلامت رکھیں، جبریل نے آ کے سینے نال چلاونا ہے تے پار، یہ کیا یعنی تو کو میں کو سمجھاون واسطے ایسا انداز اللہ دے پاک پیغمبر نے دسا ہے تے ہن خود اندازہ لا تیرا میرا کیا حال بننا ہے۔ اے نورہم، اے او نور، اے او پل صراط دے موقع دی گل ہے، یسعا بین ایدیہم، اے مومن بندہ جدہ ایمان اپنے نو بچایا سی، اے پل صراط تے پج گیا ہے ایمان دے بچن دی وجہ کولو، اتھے ہن پہنچا کھلوتا ہے، ول ایمان نو انج بچایا سی کہ جتھے جتھے ضرورت پندی رہی ہے تا اتھے اپنی جیب دے وچوں چند ٹکے بھی خرچ کردا رہیا، دین دے کماں دے اندر دنیا دے اندر رہ کے اللہ دی مخلوق دا بھی خیال رکھدا رہیا ہے، ماڑے تے کمزور بندیاں دے اتھے بھی اپنا مال تے پیسہ خرچ کردا رہیا ہے، صرف خزانے جمع کر کے کئی نہیں رکھے، ہن اس خرچ کرن دی وجہ کولو اس انفاق فی سبیل اللہ دی وجہ کولو نتیجہ کے ہونا ہے۔ اللہ فرما دین اے نور تے روشنی تے چمکار اس صدقہ خیرات تے او دے اے انفاق فی سبیل اللہ دی وجہ کولو پل صراط دے موقع دے اوتے یسعا بین ایدیہم، اگے وہ نور چمکدا کھلوتا ہے، یہ کوئی چھوٹی گل نہیں، بہت بڑی گل، یسعا بین ایدیہم وبایمانہم، تے سجے بھی کیا ہے بولو، سجے بھی نور، سجے بھی ہوئے روشنیاں تے روشنیاں، نور ہی نور ہے، چمکی چمکے، اے سجے جیڑا نور ہونا ہے، اے کیڑی شاید ہونا ہے، اے ہونا ہے اعمال صالحہ دا نور، ہے توجہ، ہن مسئلہ سمجھا ہے، اعمال صالحہ کرن دی وجہ کولو سجے بھی کیا ہو سی نور تے روشنیاں نیری چمکی چمک ہونی ہے۔ ہن جیڑا بندہ ایمان دا دعویٰ تا کردا ہے مگر او عمل
نہیں کردا ایماندار تہے مومن تہے ایمان دا دعوت کیتی ودائے مگر اللہ دے رستے دے اندر مال خرچ کوئی نہیں کردا تو وقت ہن ویکھ لو نہ اگے نور تے روشنی ہونی ہے تے نہ سجے کوئی نور تے روشنی ہو سی تے پل صراط تو اے پار کیویں ٹپسی ول ادو اتنا باریک پل تے ادو کھوپمو پندھیرے وقت تو جو کوئی ہے یہ جن ترکڑا جڑا یہ جی باریک پل پار کر ونجے اللہ اللہ ایتا ایتھے چھوٹے چھوٹے نالے تے نہر تے ندیاں انہاں دے اوتے پائی ہوئی کھجی والی پل دے اوتے بھی چنگا بھلا بندہ ہی دل نہیں بچ سکدا ہاں تے جتھے ہوے ہی کھوپمو پندھیرا تے پھر کنجے پار کرے سی تو لہذا قرآن سمجھ کے عمل دی کوشش کرو اللہ قرآن دی سمجھ دے میں اے نور تے روشنی تاں چمک ملنی ہے اگر ایمان نو بچائیو سارے شعبے پورے کر کے تو پھر سارا بیڑا پار ہے کینج دا پار ہے پھر پل تو پار ٹپ ونجنا ہے تے نال دے نال اللہ کو دعا کریں دے کھلوتن دیا دے کھلوتن یقولون ربنا اتمم لنا نورنا اللہ اے نور تا دیتا ہی تے اس ساڑے نور نو ایو جیاں اتمام بخشیں کہ آخر تک یہ روشنیاں تے نور رہ ونین جو توڑ جنت تک یہ نور تے روشنیاں تے چمک مل دی رہ ونیے ربنا اتمم لنا نورنا وغفر لنا اللہ جے کوئی چھوٹیاں چھوٹیاں غلطیاں جڑیاں سا کر کے آ گئے تیرے جو بندے ہوئے اسے آخر غلطیاں تا ہو گئے انہاں دی معافی دا بھی تو اعلان چا کر اللہ سائیاں کیوں اس وقت کہ انکا علی کل شیء قدیر ذرہ ذرہ دے اتے قدرت تے کنٹرول ہے تکیدہ ہے اس واسطے اللہ سائیاں تیرے کول منگ دے کھلوتے آئیں انکا علی کل شیء قدیر اے ایمان دی دولت دی وجہ کو سب کچھ پیا ہوندہ ہے جے ایمان نہیں تا پھر ککھ ہی نہیں لبنا بندہ تباہ و برباد ہو گیا بہت بڑی دولت ہے ایمان دی جس بندے نو ایمان دی دولت نصیب ہو گئی دنیا آخرت دا سب تو بڑا خزانہ ہے مل گیا تے جے ایمان نہیں ملیا تو پھر سارا کچھ دا تباہ و برباد ہو گیا ایمان دا بچاونا بڑا ضروری تے جنہ جنہ لوگوں نے ایمان بچایا ہے اللہ دے قرآن نے شہادتاں دیتی ہیں تو میں ایمان دی وجہ کو کیڑے دکھ چاہتے ہیں کیڑیاں پریشانیاں چاہتی ہیں کیڑیاں بکھا یا دکھ کٹے نہ کچھ بھی نہیں اس واسطے اللہ نے فرمایا حسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون کیا گمان ہے تجھا کہ صرف تسا ایمان دا دعویٰ چا کرنا ہے حسب الناس کیا خیال تے کیا گمان ہے لوگاں دا ان یقولوا آمنا کہ انہاں آکھیا چا جو سا ایمان گھنا اللہ تیرے ہوتے بس وہم لا یفتنون تے انہاں دے ہوتے کوئی ازمائش بھی کوئی نہ ہوتی کیا ازمائش بھی کوئی نہ ویسن نہیں ایسے ازمائشاں اللہ پاک نے سکیاں لوگاں دے ہوتے تے ایمانداراں دے ہوتے کہ وہ ہلا کے رکھ دیتے گئے تے پھر اللہ دی نصرت نے آ کے انہوں نے سنبھالیا چونکہ وہ ایمان اپنا بچہ ہی کھلوتے ہیں اللہ اللہ ایک مثال سن لو اللہ دے قرآن نے ایک واقعہ نقل کیتا ہے کہ جڑے لوگ ایمان بچاون والے ہوندے کیو جیاں تکلیفاں تے دکھ انہاں نوں چاونے پندے پہلیاں امتاں دی گل ہے ایک بادشاہ ہے کافر تے مشرک بادشاہ ہے اس اپنی شہرت پوری آفاق دے اندر وہ دی شہرت پھیلی ہوئی ہے ہوا بیٹھا ہوا ہے وہ اپنی دربار دے اندر پوری دربار دے اتے درباریاں دے اتے بھی اس کنٹرول کیتا ہوا ہے تے ایک جادوگر اس رکھیا ہوا ہے یہ بادشاہ دی عادت ہوندی ہے نا جادوگر تے کاہن تے بڑے بڑے مولوی تے راہب جڑن
وہ بھی درباری ہوندے پائے وہ رکھیا ہوا ہے لہذا وقت گزرتا رہا ہے اس جادوگر نے آکھیا ہے بادشاہ نو بادشاہ میں ہوں بڈھا ہو گیا میرا کوئی پتہ نہیں لہذا کوئی ہو جیاں ذکی قسم دا فہیم تے فتین متین قسم دا کوئی نوجوان بچہ دیویں ہاں میں اپنا علم جڑا ہے سارا انہوں پڑھا کے ادھر میں منتقل کر دیواں ہاں تاکہ وہ پچھوں نائب بن کے تیری دربار دے معاملات نو اس جادوگری دے نال سنبھال کے رکھے بادشاہ نے آکھیا چنگا ٹھیک ہے خیر ہے کوئی گل نہیں بادشاہ نے ایک بڑا ذہین تے بڑا جڑا نا اچھی سوچ والا بندہ گول کے نوجوان بچہ اس جادوگر دے حوالے کر دیتا ہے او دی ڈیوٹی لا دیتی گئی ہے کہ روزانہ سویرے تو آ کے جادوگر دے کول سویرے تو شام تک دے کول باونا ہے تے دے کول علم سکھنا ہے وہ روزانہ آندا ہے وہ جادوگر دے کول باندا ہے اتھو علم سکھدا ہے تے پڑھدا ہے انج آندیاں آندیاں تاں جو اللہ دا کرنا ہوندا ہے وہ گزردا جو ہے رستے دے اندر اس ایک دیاڑے دٹھا ہے کہ ایک جھونپڑی بنی ہوئی ہے جھونپڑی دے اندر کوئی بندہ محسوس ہوندا ہے وہ نوجوان بچہ ادھیں لگا گیا ہے جو اندر تا ویکھاں کون ہے ڈٹھا ہے تے ایک بزرگ ہے ایک راہب بیٹھا ہے اللہ والا بیٹھا ہے اے او دے کول بھی کچھ دیر بہری ہے چند گلاں او دے کول بھی سنیاں جداں سنیاں تا گلاں اس جادوگر دیاں کوڑیاں لگن لگ گئے تے اس دیاں گلاں وڈیاں چنگیاں لگن لگ گئے اس نوجوان بچے نو لہذا اس ذہن دے اندر ایک گل رکھیے چلو ادے جاونا تے روزانہ ضروری ہوندا ہے تے رستہ بھی ایو گزردا چلو کچھ دیر ادے بہ انسان تے کچھ ادے او روزانہ آوے تے اتھے بھی بہ تے ادے بھی جاوے ادو بھی کچھ پڑھے تے سکھے تے ادو بھی پڑھے تے سکھے نتیجہ نکلیا ہے اس نے یہ فیصلہ کیتا ہے کہ او جادوگر کوڑا ہے تے اے سچا ہے اے دا مذہب دین بھی اے دا سچا پیا لگدا ہے مگر اللہ پاک دا کرنا تا وکھائے کہ ایک دیاڑے او آندا پیا اسے رستے دے اتو جڑے ویلے آندا پیا ہے اگاں رستے دے اتے ڈٹھا ہے کہ لوگ کٹھے ہوئے کھلوتے ہیں لوگاں دا بڑا ہجوم تے مجمع لگا کھلوتا ہے یہ بندیاں نو مجمع نو چیر کے اگاں نکل کے اڈے تھا ہے بچہ جیڑا ہے تا ڈٹھا ایک درندہ کھلوتا ہے گرستے دے اتے مگر کہیں بندے نو جرت نہیں پئی ہوندی جو اس درندے دا مقابلہ کر کے جنگل دے اس پھاڑ کھاون والے جانور دا مقابلہ کر کے رستے تو دفع کر کے رستہ کھول دے نا جداں اے اگاں ہویا ہے اگاں ہو کے دل دے اندر ارادہ کر کے آدا ہے اللہ سائیں آج دہاڑا آ گیا ہے موقع دے دیتا ہی آج اللہ فیصلہ کروا دے آج میں فیصلہ چاہتا ہوں پتہ لگ وجنا چاہیے ہے کہ وہ جادوگر سچا ہے یا اے راہب سچا ہے او دا مذہب سچا ہے یا اے دا سچا ہے کوئی توجہ ہے اللہ آج یہ فیصلہ ہو ونجے میری تشفی ہو جاوے مینوں تے یقین ہے کہ وہ جادوگر کوڑا ہے تے اے راہب سچا ہے لیکن اللہ یہ فیصلہ تو کرا دے ایک پتھر چاہتا ہے اس پتھر جی میں ہاتھ دے اندر چویندہ ہے ہاتھ دے اندر پتھر چاہتا ہے پتھر چاہ کے تے اس جانور دی طرف اس پتھر ماری ہے تے پڑھیا ہے بسم اللہ دا نام گھن کے جی میں اس تعلیم دیتی ہوئی ہے راہب نے اس عالم نے اس کے مطابق اللہ دا نام گھن کے تے وہ پتھر مریندا ہے تے دل چ ارادہ کر کے اللہ سائیں نو آدا ہے اللہ سائیاں جے راہب دا مذہب سچا ہے تے اس پتھر دے ذریعے نال اس درندے نو مار دے جے اے دا مذہب کوڑا ہے تے جادوگر دا مذہب سچا ہے تا وت بھلے نہ مرے جانور اے درندہ جیڑا ہے ہن مجمع لگا کھلوتا ہے اس جڑے ویلے پتھر چا کے اللہ دا نا کھین کے ماری ہے اسے ایک کے پتھر دے نال وہ درندہ جڑا ہے جنگلی جانور جڑا ہے وہ تھیں مر گیا ہے جداں وہ مر گیا ہے تا اس ویلے اس دے دل نو یقین ہو گیا ہے کہ واقعی مذہب ایو سچا ہے جس ویلے گل ہوئی ہے لوگاں تے مجمع ڈٹھا ہے جو ایک کمال ہو گیا ایک بچہ ہو کے ایک پتھر ماریا ہے تے جناب او دے نال سارا کم ہو گیا ہے درندہ مر گیا ہے اتھوں ہٹدا ہے تے راہب دے کول پج گیا ہے ون کے اس نو واقعہ تے قصہ سنایا ہے
اج انج میرے نال واقعہ پیش آیا ہے. وہ آتا ہے اچھا جے انج دا واقعہ پیش آیا ہے, اللہ پاک نے جڑی ترقی تے جڑے کمال دے اوتے تے کو پجاونا ہی اللہ نے پہنچا دیتا ہے. مگر ہن خیال کریں سیڑھی تو پھسلے نہ پیا, پیر اپنے پھسلن نہ دیویں. ہن پکا رہے تے ایمان اپنے نو بچا کے رکھیں, محفوظ کر کے رکھیں. تے نالے خیال کریں میرا بھی دسیں, میرا نہ کہنو دسیں جو یہ علم کدو پڑھیا مفیدہ تو ہم جادوگر دے کول. وہ نہیں خیال کریں میرا تذکرہ نہ پیا کریں تے ہن اپنا بھی خیال رکھیں جڑے کمال دے اوتے تو پہنچ گیا ہے. ہن بڑی مشکلات تیرے کول آونیاں, بالآخر نتیجہ نکلیا ہے لوگ تے عوام بیچاری بھولی بھالی, عوام لوگ تے بھولے بھالے ہوندے جداں پتھر مریندیاں ڈٹھا ہے انہاں بھج وگے, کوئی کیڑی بیماری والا کوئی کیڑی والا. وہ آدن جناب سانو صحت چ دے اوتے فلان چا کرو. وہ آدھا ہے گل تے شرط ہی جو پہلے ایمان قبول کرو, پہلے کیا کرو ایمان قبول کرو تے پیچھے تاری بیماری نو دور کرنا میرے واسطے تک آئی نہیں. مگر شرط ہی نے تسا ایمان قبول کرو تے میں اللہ کو دعا کرے ساں تے امید ہے جو اللہ تاری بیماری نو ٹھیک کر دے سی, اللہ تو صحت دے دے سی. انہیں سلسلہ چلتا رہا ہے, لوگ ایمان قبول کر دے رہے تے دعا کردا رہا ہے, اللہ صحت دیندا رہا ہے. حتیٰ کہ اس گل دا انہیں شور مچدا مچدا تے بادشاہ دی دربار چ ون پجائے. وہ دی دربار دے اندر ایک نبینا تے اندھا بندہ بادشاہ دی دربار چاہیے. انہوں پتہ لگا ہے تے وہ بجدا آ گیا اس بچے دے کول. اس ہوا گل کیتی ہے جو پہلے ایمان قبول کر تے میں اللہ کو دعا کر ساں تے امید ہے اللہ تینوں صحت دے دے سی. جڑے ویلے انجویا ہے اس ایمان قبول چا کیتا ہے, اس دعا کیتی ہے اللہ انہوں اکھاں دے دیتیاں. ہن اکھاں دی بینائی لوان والا تے دیوان والا کون ہے؟ اونچا بولو, اے بینائی دیوان والا تے لوان والا کون ہے؟ اللہ پاک ہے پیا. جڑے ویلے انہوں اکھاں مل گئیاں تے وقت دوبارہ جڑے ویلے بادشاہ دی دربار دے اندر آندا ہے اس ڈٹھا ہے, اس آکھیا وا تو تا اندھا ہے نبینا ہے, اے اکھاں کتوں لدھیاں نہیں؟ اس آکھیا جناب تانوں کیا نہیں پتا؟ اس آکھیا جی. آکھیا جیڑا بچہ تساں جنوں علم پہ سکھیندے آوے او جناب وڈا علم سکھ گیا ہے. خوش ہو گیا. اس آکھیا اچھا وہ کینے؟ آکھے جناب اے دے کمال دے اتے پج گیا ہے کہ اس دے کول میں گیا تے اس آکھیا اللہ دے اتے ایمان گھنا تے میں دعا کرساں تے اللہ تیری اکھاں ٹھیک کر دے سی. میں او دی شرط نو منیا تے اس دعا کیتی ہے اللہ نے اکھاں دے دتیاں. اس آکھیا وا اے کیہو جی گل پیا کردا ہے تو آدا کمال تے پج گیا ہے. میں تے اس گل نو دباون دی خاطر او دے کول بلایا ہی جادوگر دے کول تے تو اے کیہو جی گل پیا کردا ہے. تاں جو نتیجہ نکلیا ہے ہر پاسوں آواز اٹھی جن لگ گئے تے لوگ آکھیں لگ گئے آمنا برب الغلام, آمنا برب الغلام. اس بچے دے رب دے اتے سیمان گھن ہے, بادشاہ دی کئی گل نہیں مندے, سانو او دے مذہب دی ضرورت کوئی نہیں. جڑے ویلے شور اٹھیا ہے ہر بندے دی زبان دے اتے یہ کلمے آ گئے. بادشاہ کیا سڈو اس بچے نو اپنے کول بلایا ہے. جڑے ویلے او دے نال گل کیتی ہے میں تے کوئی دربار چلاون واسطے علم سکھاون دی گل کیتی ہے تے تو اے نواں علم کتوں سکھایا ہے؟ اے اس جادوگر تک آئی نہیں سکھایا. بالآخر راز تک کھلنا آئی. جدا راز کھلیا تے راہب دا بھی پتہ لگ گیا ہے. اس دے اوتے بھی کٹ پائے گئی ہے اس راہب دے اوتے جدا گل کھل گئی ہے تے نتیجہ نکلدا ہے بادشاہ کئی ویلے اس جگہ تے مشورہ کردا ہے کئی ویلے اودے کردا ہے درباریاں نو اکٹھا کردا ہے جو کہ کیتا جاوے. اے تا پورا دھولر شاہی جڑا ہن ختم ہون لگ گیا ہے. ہن تے میری بادشاہت نو بھی خطرہ پیا لگدا ہے کہ نہیں اے بادشاہت دی کرسی دے اوتے ہی او بچہ نہ آوے, کیونکہ پوری پبلک جدوں اٹھی کے دے نال ہو کے اے دے مشن کو قبول کر رہی ہے. جویں اے آدا ہے او وی آدن آمنا برب الغلام. اے آدن سب کچھ کرن والا رب ہے, بیماریاں دیون والا او کلا رب ہے, بیماریاں دور کرن والا او کلا رب ہے, شفاواں دیون والا او ہے, صحت دیون والا او ہے, اکھاں دیون والا او ہے, لمن والا او ہے, عزت دیون والا او ہے, ذلت دا مالک او ہے, برکت دیون والا او ہے. حاجت روا او دے سوا دعا کوئی نہیں.
مشکل کشا دے سوا دعا کوئی نہیں، عالم الغیب دے سوا دعا کوئی نہیں، یہ تو ہر پاسو ہی شور اٹھیا کھلوتا ہے، لہذا کوئی بندوبست کیتا جائے، مشورہ کر کے بادشاہ آدھا ہے اپنی فوج نو سڑیندا ہے، فوج دے دستے نو سڑ کے انہاں دی ڈیوٹی لائی ہے، انہاں نو آدھا ہے گھن ونجو اس بچے نو پہاڑ اٹھے دی چوٹی دے اتے جدا پوج ونجو گھن کے ون کے اتوے نو تلے چھوڑ دیوی ہے، نہ راسی تے نہ کوئی گل باقی راسی، جڑے ویلے اس حکم دیتا ہے فوج دا دستہ گھن کے ٹور بھی آئے۔ توجہ ہی وے ساری آندھی مسئلہ یاد ہے کیا؟ ایمان دا بچاونا کیا ہے؟ بولو شاباش سارے بولو، ایمان دا بچاونا ضروری، آخرت دی نجات واسطے ایمان دا بچاونا ضروری، چاہے دکھاں دے پہاڑ تیرے اتے ٹوٹ پوین مگر اپنے ایمان نو ڈزنے لگن دے میں، یہ آخرت دی عزت دی تے کو ضرورت ہے، تا ایمان نو بچاونا فرض عین ہے، جے ایمان نو بچاون دی کوشش نہ کی تو ہی تا آخرت دی عزت دا بھی خیال دل جو کٹ دے، وقت کوئی عزت نہیں مل سکتی دل کی آمد دی، یہ عزت دی ضرورت ہے تا ایمان نو بچاونا ضروری ہے تے ویکھن عزت جائیں پاتی انہاں ایمان کنجے اپنا بچایا ہے۔ جڑے ویلے بادشاہ حکم دیتا ہے فوج دا دستہ بچے نو گھن کے ٹر پی ہے، پہاڑ دی چوٹی دے اتے جداں پوج گئے، توجہ ہی وے جلے پہاڑ دی چوٹی تے پوج گئے انہاں ارادہ کیتا ہے جو دھکا دے کے سٹو تلے، یا انہاں دھکا دیون دا ارادہ کیتا ہے تے او زبان نال تا چپ کر کے مطمئن ہو کے کھلوتا ہے وہ بچہ جیڑا ہے، مگر دل علی تانی تے دل علی تار تا لائی کھلوتا ہے ادائی اللہ پاک دے نال، دل دے اندر تا اللہ نو آدھا کھلوتا ہے کہ اللہ سہیاں تے جے آج اے کامیاب ہو گئے تا میری تا چلو خیر ہے، میری جان لگی ونجے تا چلو خیر ہے، میں کو اپنی جان دی پرواہ تک آئی نہیں، مگر اللہ سہیاں پیچھے جڑے لوگ کھلوتن جڑی عوام میرے پیچھے کھلوتی ہے، اللہ تیری توحید دا جڑا پیغام میں انہاں نو دیتا ہے، جڑا تیری توحید دا علم میں بلند کر کے انہاں دے حوالے کیتا ہوا ہے، تے جڑی تیری توحید دا دعویٰ کریں دے کھلوتے آئے، آج جے ایک کامیاب ہو گئے تا انہاں بھی کھڑنا کوئی نہیں، انہاں بھی آکھنا ہے، انہاں نو ہی موقع مل جانا ہے، جے او سچ دے اتے ہوندا تا جو دا خدا انہوں بچا لویا، اس واسطے اللہ جی عزت دے ڈنگ رکھی، میں بادشاہ دیا انہاں دھمکیاں کولو ڈردا تا کوئی نہیں پیا، اللہ اپنی جان نو ہتھیلی دے اتے رکھ کے بادشاہ دے حوالے بھی کر دیتا ہی، اور دی فوج دے حوالے میں ہویا کھلوتا تے ہونے دھکا دے کے منو اس پہاڑ دی چوٹی تو تلے سٹن والے آئے، جڑے ویلے اس دل دے اندر انج اللہ نال گل کیتی ہے، اللہ دا کرنا ہوندا ہے، پہاڑ دے اندر لرزہ پیدا ہو گیا ہے، جداں لرزہ پیدا ہویا ہے وہ سارے دے سارے فوجی جتنان پے اس ظالم تے جابر بادشاہ دے وہ سارے ٹھٹھے تے تلے مر گئے تے وہ آرام نال کھلوتا ہے سکون نال، وجہ کیا ہے جو سارے ڈک تے جھلینداری ہے مگر ایمان نو ڈد نہیں لگن دیتی، وہ سارے اپنیاں نو بیگانہ کر دیتا ہے مگر ایمان دے اندر کوئی دھوکہ نہیں آون دیتا، بادشاہ دی مخالفت چاہتی ہے، جادوگران دی مخالفت چاہتی ہے، علاقے دی مخالفت چاہتی ہے، وزیران تے مشیران دی مخالفت چاہتی ہے، وڈکیاں دی مخالفت چاہتی ہے، مولویاں تے پیران دی مخالفت چاہتی ہے، سب کچھ برداشت کیتا ہے مگر ایمان اپنے نو ونجن کوئی نہیں دیتا، ایمان نو بچاون دے پیچھے لگا رہ گیا ہے، مصیبتاں دے پہاڑ ٹوٹ گئے مگر دل دے اندر تسلی تے سکون تے تسکین دے سمندر واندے کھلوتے، اللہ دی رحمت دے اتے امیداں انجے لگیاں کھلوتی ہیں، اس وجہ واسطے غیبی نصرتوں تو تردی پئی ہے، پہاڑ وچ لرزہ پیدا ہوندا ہے، ٹھٹھے تے سارے گئے ختم ہو گئے، آرام نال اتردا ہے، تلے لاندا ہے، لاندا تلو دنیا بھی تا کٹھی ہو کے ویدی کھلوتی ہے، جو اٹے دے ٹکڑے ٹکڑے ہو جاونا ہے، اے ریزا ہو جاونا ہے، جداں وہ ٹھٹھے تے مر گئے وہ تمام مک گئے تے ختم ہو گئے، اے آرام نال تو تلے پہ اتردا ہے، تلو شور اٹھیا آمنا برب الغلام، آمنا برب الغلام، تلو یہ صدا بلند ہو گئی ہے، آمنا برب الغلام، انہاں صداواں دے اندر ٹردا بادشاہ دی دربار دے اندر آ گیا تے جناب میں تا آ گیا، وہ تو آ گیا جی میں تا آ گیا، تے میری فوج کی دے گئی جہنم میں گئے، ٹھٹھے برباد ہو گئے، کمال ہو گیا ہے، ایک ہی ہویا ہے،
آکھے وہ ہویا ہے جڑا اسے نو منظور آئی، میرا تا کوئی کمال نہیں، اے سارا کچھ کرن والا کون ہے؟ میں تا ہکو دل وچ ارادہ کیتا ہے کہ جان تا دے دے ساں مگر ایمان نو دے ساں کوئی نہ۔ بادشاہ نو لا غصہ چڑھیا ہے، اس اور فوج دے دستے نو سدیا ہے، بحری فوج نو سدیا ہے، انہاں نو آکھیا ہے سمندر علی فوج نو ادھے آؤ، تساں ایک اپنا جڑا سب تو مضبوط دستہ ہے وہ پیش کرو، گھن ونجو اینو سمندر دے آدھے جو ونج کے اینو سٹ دے ہوئی چھے۔ اس آکھیا جی بسم اللہ جلو، دیر نہ لاؤ، چلو چلو جلدی کرو، گھن جلو۔ وہ گھن کے ٹور پائے، کشتی دے اندر بلہا دیتا ہے، فوج دا دستہ بیٹھا ہے، جڑے ویلے سمندر دی گہرائی دے اندر پہنچ گئے، انہاں ارادہ کیتا ہے جوڑے نو چاہ کے وچے سٹ دیونا ہے۔ وہ تا دل وچ انہیں تار ملائی بیٹھا ہے، وہ آدھے اللہ سائیاں تے کو تا پتہ ہے گل تا وہ ہے، اللہ پاک فرماندن تے کو آکھن دی بھی ضرورت ہن اتھے تے کو آکھن دی ضرورت کائی نہیں۔ وہ جیڑا میری توحید دے پیچھے سب کچھ کریندا کھلوتا ہوئے، وہ بھاویں زبان چولے تے بھاویں کوئی نہ چولے، وہ گل کرے تے بھاویں کوئی نہ کرے، او دے دل دے ارادیاں نو جانن والا تے میں اللہ پاک آپ پیا کہ اس مومن تے ایماندار دی عزت تے لاج نہ رکھے ساں تے ہور کے دی رکھے ساں۔ اس وجہ واسطے تو جو سمندر دی موج اٹھ دیئے لگا جو ہے دھکا سمندر دی موج دا، سارے فوجی بڑھ گئے تے وہ انہیں تردہ بیٹھا ہے، پھٹے دے اتے بیٹھا ہے، پھٹا کنارے لگ گیا ہے، لوگ دے تھن تے ودن آمنا بے رب الغلام، آمنا بے رب الغلام، آمنا بے رب الغلام۔ وہ تو انہیں نعرے لگ دے اندر تے آ گیا بادشاہ دی دربار دے اندر، آدھا جناب میں تا آ گیا۔ بادشاہ نو کمبڑی لگ گئی ہے، اے کیا چکر ہے، تو وقت آ گیا ہے، ری میں تا آیا کھلوتا ہوں۔ بادشاہ پریشان، ادو تا لوگاں دے نعرے لگ دے پین، آمنا بے رب الغلام، اساں اس بچے دے رب دے اتے ایمان گھننا ہے۔ توجہ ہے تواری، ہون فیصلہ کر کے دسو تو میں کیڑے پانی جو دے ہیں؟ ایمان اے جا ہونا چاہیے ہے، جے آخرت دی عزت دی ضرورت ہے تو ایمان ہی ہو جیاں رکھنا پوسی۔ ہاں جے تو آکھیں آخرت دی عزت ملے، جنت ملے، بہشت برین ملے تے میں برادری نو راضی کراں، رشتہ داراں نو راضی رکھاں، مولویاں نو خوش رکھاں، پیری مریدی دا سلسلہ بھی باقی رکھ کے پیراں نو بھی خوش کر کے رکھاں، میں کہنال کچھ بگاڑا ہی کوئی نہ۔ تے اے آکھے جو جنت مل ونجے تے جنت ایدی سوکھی نہیں ڈھیندی ہوندی وقت ویکھ لائے تے جے ایج دی سوکھی جنت ملدی ہوئے آتا ہے قرآن دا خزانہ وقت کیوں اللہ نے دیتا ہے؟ کوئی شاہ سمجھ آئی کہ نہیں؟ یہ تو برادری پیچھے نہ سب کچھ کرتا ہے، بدعت کرتا ہے برادری دی وجہ کو لوں، رسم و رواج کرتا ہے برادری دی وجہ کو لوں، ایمان اپنے نو ڈز لیندا ہے برادری تے قوم نو خوش کرن دکھا دے۔ مگر اس بچے نو ویکھ لائے، ایک بچہ بادشاہ دی مخالفت سر تے چاہی کھلوتا ہے، او دی غیبی نصرت اللہ نے کی تھی کہ کوئی نہ؟ تے تیرا ایمان دا مطلب ہے رب دے اوتے نہیں وقت، یہ تیرا ایمان ہوئے تو تیری نصرت کرن والا بھی کلا کون ہے؟ اچھا بولو شاباش۔ غیبی نصرت دے خزانے اتار کے تیری حفاظت کرن والا ہے تو کلا کون ہے؟ مگر تو یقین پیدا کر دل دے اندر کہ مردہ تے مر جا سا مگر اپنے ایمان نو دس نہ لگن دے سا۔ اللہ اللہ، جڑلے بادشاہ پریشان ہویا بیٹھا ہے، بچہ انہوں آدھا ہے جناب پریشان ہونے دی ضرورت نہیں، تسا مینوں مارنا ہے، مینوں قتل کرنا ہی نے، طریقہ میں چا دسینا، طریقہ میں چا دسینا، عمل تسا چا کرو، نتیجہ خود سامنے آ وجنا ہے، میں قتل ہو وجنا ہے۔ بادشاہ کیا کیا طریقہ ہے؟ اس بچے کیا طریقہ ہے؟ مجمع کٹھا کر، پبلک کٹھی کر، پبلک کٹھی کر کے
وت ایک میدان دے اندر تو ہی آوائیں میں بھی اتھے میدان دے اندر کھلو رہا سا تے جداں کھلو رہا سا اس ویلے تو اپنا تیر کمان چاہ کے میری طرف نشانہ کر کے جی میں آکھاں تو انہیں کر کے تیر چھوڑ دے میں تب ویکھے میں قتل ہو جاونا ہے اس بادشاہ کیا چنگی گل تا ٹھیک ہے اگلی گل دا تو پتہ کوئی نہیں ہو دے ذہن تے دماغ ہکا گل سوارے جو کہنا کہیں طریقے نالے بچہ قتل ہو جاوے میری ساری بربادی دا سبب بندہ بھی ہے جڑے ویلے مجمع لگ گیا ہے پبلک پوری کٹھی ہو گئی ہے جو اجی ہو جیاں فیصلہ کرنے ایک معاملہ ہونے والا ہے بادشاہ بھی آ گیا ہے وہ بچہ بھی آ گیا ہے اس تیر چایا ہے بچے نے آکھیا ہن تیر چھوڑ مگر چھوڑن لگے جلے اس تو پہلے پڑھیں بسم اللہ اللہ دا نام گھن پہلے جو آکھ اللہ دے نام دی برکت نال میں تیر پیا چھڑینا تے مریندا پیاں دوے کہیں دے نام دی برکت نال کوئی نہیں کہیں معبودان باطلہ دے نام دی برکت نال کوئی نہیں بلکہ جے برکت ہے تکے دے نام وچے کچھا بولو برکت ہے تکے دے نام وچے اس واسطے تو انج کر کے تیر چھوڑنا تیرا کم میں تے اگلا کم ویکھیں جو کہ ہوندا ہے جڑے ویلے بادشاہ نے انج کیتا ہے اس اپنا مطالبہ منوا گیتا ہے اس توحید دا اقرار بادشاہ دی زبان جو جدا کروا گیتا ہے تے جو بادشاہ نے تیر چھوڑیا ہے اگو رب کو منظور بھی اتنا ہی مطلوب تے مقصود بھی اتنا ہی وہ دی زندگی جو اتنا ہی جڑے ویلے تاں کر کے اللہ دا نام گیتا ہے تے تیر چھوڑیا ہے بچے نو لگا ہے تے بچہ شہید ہو گیا ہے جداں وہ مر گیا ہے جتنا پبلک کھلوتی ہے ہویا ہے قتل ہویا ہے تے انہاں دی زبان جھوٹی ہے آمنا برب الغلام آمنا برب الغلام او ساکھیا اے چنگا کم بنیا بندہ بھی مر گیا ہے تے گل نہ بنی اے تا انہیں اس دی جڑی دیتی ہوئی دعوت ہے اس نو چاہی کھلوتے فوج نو کٹھا کیتا ہے انہوں آکھیا انہاں نو مارتے دھاڑ کیتی آؤ انہوں نے اگو مشورہ دیتا ہے وزیران مشیران نے جناب انج دی گل کائی نہیں بننی تو انج کر ایک بہت بڑی خندق کھود چھوڑ او دے اندر اگ دے چیخے بال دے اس خندق دے اندر ود انہاں نو آ کے ہون اس بچے دے مذہب تو ہٹ دے آؤ کہ کوئی نہ جڑا ہٹدا ونجے تا ٹھیک ہے جڑا او دے مذہب دے اوتے پکا رہ ونجے تا چا کے کھتی آؤ اسے اگ دے اندر اگ دے نہ شولیاں تے خندق دے اندر جڑی خندق دے اندر وچے بھڑک دی پئی ہے اگ جڑے ویلے اس بادشاہ نے انج کیتا ہے ہن اللہ دے قرآن نے تھیاں کے فرمایا والسماء ذات البروج والیوم الموعود وشاہد ومشہود قتل اصحاب الاخدود النار ذات الوقود اذ هم علیہا قعود وهم على ما يفعلون بالمؤمنين شهيد وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد سبحان اللہ زور دا نہ کیا کرو ہولے کیا کرو تو خرچہ آونا بل زیادہ آونا اور تو بل زیادہ نہیں آندا بل میرا 50,000 آیا پہ تو نہیں آندا زیادہ اللہ تعالیٰ سمجھ دے اچھی آکھو نا سبحان اللہ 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 پاک فرماندے والسماء ذات البروج قسم ہے آسمان دی برجاں والے دی والسماء ذات البروج والیوم الموعود وشاہد ومشہود اے ساریاں قسماں چاہ کے اللہ فرما دے قتل اصحاب الاخدود لعنت کیتے گئے شلم ماریے ونجن خندقاں کھودن والے جڑے آن قتل اصحاب الاخدود النار ذات الوقود جڑے خندقاں دے اندر اگ دے شولے بھڑکاون والے بھڑکائی کھلوتے آن وطناں نو وچے سٹ کے اذہم علیہ قعود باہرو بنیرے دے اوتے بہ کے انہاں دے تڑاخے سندے بیٹھے آن تے خوش ہوندے بیٹھے آن جو چنگا پیا ہوندا انہاں دے نال جڑے جڑے انج کرن والے آن پے اللہ پاک فرماندے انہاں دا کیڑا قصور ہے کیڑی وجہ کولوں اگ دے اندر سڑدے پے اگ دیاں خندقاں دے اندر انہاں نو سٹ دتا گئے کیوں انتقام انہاں نے کیتا ہے کیڑا انہاں دا قصور ہو گیا ہے اللہ دا قرآن آدا ہے ما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز
وجہ کو انتقام تے بدلہ نان پہ گندے مگر اس وجہ کو الا ان یؤمنوا گل اتھائی آئی کہ کوئی نہ ایمان والی گل ایمان دے بچاون والی گل اس وجہ کو بدلہ تے انتقام کھن کے اگ دے شولیاں دے اندر پہ سٹیندے آن تے خدقہ دے اندر پہ سٹیندے آن کیوں الا ان یؤمنوا باللہ العزیز الحمید چونکہ وہ ایمان کھننا ہے اس اللہ تعالیٰ دی ذات دے اتے جیڑا 14 طبق دی کائنات دے ذرے ذرے دے اتے زبردست ہے جیڑا غالب ہے جیڑا قاہر ہے جیڑا زبردست ہے اور ہر کوئی زیر دست ہے اور ہر کوئی کمزور ہے تے وہ کلا شاہ ظہور ہے اور ہر کوئی عاجز تے کمزور ہے وہ کلا غالب تے قاہر ہے بیا وہ اس دے اتے چونکہ ایمان کھننا ہے اور کہہ دے اتے ایمان انہوں نے کوئی نہ دا الا ان یؤمنوا باللہ العزیز الحمید وہ چونکہ عزیز بھی ہے وہ غالب بھی ہے وہ زبردست بھی ہے تے وہ تعریفاں کیتا ہویا بھی ہے کوئی اودیاں تعریفاں کرے تے بھاویں کوئی نہ کرے اس نو ضرورت کوئی نہیں وہ آپ ہی تعریفاں کیتا ہویا ہے وہی ہو جی ذات ہے اس تے اتے ایمان وہ کھننا ہے تے تاں خدقاں دے اندر وہ سڑدے پیان حتیٰ کہ جڑے ویلو انج کردے ہے کوئی پیچھا ہٹدا کوئی نہیں پیا انہیں زبان دے اتے وہ دعویٰ چلدا کھلوتا ہے آمنا برب الغلام اور کہندا کوئی واسطہ تے وسیلہ کوئی نہیں پیا چلدا انہوں نے وزیرہ مشیرہ نے آکھیا جناب انج تا گل نہیں پئی بندی ہن انج کرو کوئی ہو جی عورت نو کھیلنا اور جڑی معصوم بچہ چھاتی نال لائی ودی ہوئے او دا بچہ دودھ پیندا پیا ہوئے تے اس نو آ کے او دا بچہ کھس کے تے اونوں سٹو وچے جڑے ویلے انج کرن لگنا ہے تا اس انکار کر دیونا ہے ایک انکار کیتا تا ساریاں ڈر وجنا انجا کرو اللہ دا کرنا ہوندا ہے ایک عورت نو پیش کیتا گئے معصوم بچہ تے لال چھاتی نال لایا ہوا ہے انہوں آکھیا ہے کہ چھوڑ دے ایمان والا کلمہ مگر وہ دی آمنا بے رب الغلام اساں تا ایمان آن چکے ہیں لہذا انہوں چھوڑنا لی گل تاں بندی نہیں انہاں کیا بچہ چھک کے تیرا اگ دے اندر وہاں دے ونا ہے اسا کیا اے توت اللہ دے حوالے معاملہ ہو جاونا ہے جڑے ویلے چھک کے انہیں سٹن دا ارادہ کیتا ہے تے پیچھا موڑ کے ڈٹھا ہے وہ تا بالکل مضبوطی دا پہاڑ بن کے کھلوتی ہے بالآخر معصوم بچے نوں انہوں نے اگ دے اندر سٹ دیتا ہے اتھائی جڑے ویلے مائی صاحبہ کو جھج کے لگی ہے اللہ دی قدرت دا کمال ویکھ لائے وہ اندروں بچہ بول پیا ہے اگ دے وچوں تے ہو سکیا ہے امی جان گھبراون دی ضرورت کوئی نہیں تو ویکھن نال تا اگ جلدی کھلوتی ہے جے اندر میں تے ابراہیم خلیل اللہ پیغمبر دا گلزار بڑیاں کھلوتا ہے اے ہی ایمان دی برکت ہون وقت دسو ایمان بچاونا ضروری ہے کہ کوئی نہیں ایمان انہیں بچاونا ہے جو کوئی ڈوک کھاوے تے بھجا پیر دے بھجا تویز لکھاون تھگڑیاں پڑھاون اے ایمان بچاون ہے یا ایمان بگاڑن تے گالن ہے اے ایمان رولن ہے اے ایمان بچاون نہیں اس واسطے ایمان نو بچاؤ دکھاں دے پہاڑ ٹوٹ پون مگر تیرے دل جو ایمان دا جڑا او دعویٰ کیتا ہویا ہے اس دے اندر ذرہ برابر بھی کوئی کمی آنی چاہیے یا برادری پیچھے قوم پیچھے پیغمبر دی سنت نو رولے اس ایمان بچائے ایمان انج دا بچیندا ہے تے جڑے ویلے انج دا ایمان بندہ رکھی کھلوتا ہوئے سارا جگ بھی دا مخالف ہو جاوے اللہ پاک عزت اسے دی رکھے گا دعا ہے اللہ پاک میں کو تو قرآن و سنت تے صحیح عمل دی توفیق دے وآخر دعوانا الحمدللہ رب العالمین